جیسے چمن ویراں ہو پھولو کلی بغے نیک اعمال ہوں تو تیرے حساب میں بخشش کبھی نہ ہوگی حق کے ولی بغیر سلام یا حسین علیہ السلام دعا برائے تنزیل نور امامت اللہم صلی علی محمد وآل محمد اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہی فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولیم وحافظا قائدم و ناصرم و دلیلم و عینن حتی تسکنہو ورزکتو و تمتعہو فیہا طویلا یا کاشف الکربی واجہ الحسین علیہ السلام اکشف کربی وقروب المومنین بحق اخیق الحسین یا ابل فاضل العباس علیہ السلام نزیلو کا حیثو متجاہت رکابی وضیفو کا حیثو کنتو من البلاد یا صاحب العصر والزمان ادرکنی ولا تہلکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین رب صلی علی محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم اللہ قرآن اچ ایمان والے انہوں حکم دیتا ہے ایمان والے آنے نبی تے صلوات تلاوت کرو صلی اللہ محمد وآل محمد مریض مومنین دی شفا اموات دی مغفرت شہداء ملت دے بلندی درجات مجلس پاک دے حاضرین بانیان منتظمین و معاونین دے تکمیل مقاصد بالاخص مقبول آل محمد بزرگ محترم ذاکر اہل بیت جناب قبلہ مولانا مقبول حسین ڈھکو صاحب دے درجات دی بلندی دی خاطر جتنے بیٹھے ہو کوشش کر کے زبان معطر کرو صلوات کچھ ہی اللہم صلی اللہ محمد حضرت ولی اللہ صلی اللہ علیہ السلام بقیت اللہ العظم شہنشاہ معظم وارث پاک دی سلامتی خوشنودی اور ظہور پاک کی تاجیل دی خاطر بھی زبان معطر کرو اول تو آخر تک کوشش کر کے باواز بلند صلوات پڑھو اللہم صلی اللہ محمد وآلہ اجل فرجہم وساحل مخرجہم میرے وطن میرے علاقے دے عزت معاب سادات غیر سادات بزرگ عزیز شیعہ سنی ازاداران محسن انسانیت وعدہ لا شریک اللہ بے مثل و بے مثال اللہ انبیاء و مرسلین دا خالق اللہ محمد و اہل بیت محمد علیہ السلام دا مالک اللہ اپنی قدرت دے اظہار واسطے اس بے نیاز اللہ نے اپنی برگزیدہ ہستیاں نو کچھ کمال عطا کیتے ہیں جنہوں معجزہ سدینا یاد رکھنا میرے وطن والے بلخص عزیزان معجزہ شرک نہیں بیٹا معجزہ عطا توحید ہے اور معجزے دا ذکر قرآن اچ بھی ہے گھبرائے تو نہیں بیٹھے مثلا اللہ دے ایک پاک نبی حضرت عیسیٰ انہوں دا کلام قرآن اچ لگ لے بھائی حضرت عیسیٰ وہ جی فرما رہے ہیں کہ مٹی دا پرندہ بننا میں اس نو پھوک مرداں بولو میں پھر اس نو زندگی دے کے ہوائے چڑھنا میں تے اللہ دا نبی پیا دن اے سب کچھ میں آپ پہ نہیں کریں دا اے من میرے اللہ دی عطا ہے یا علی علیہ السلام چاجی دعا ہوئے میں حاضری لمامنی بزرگاں تو دعا لمانا ہے بڑے کمال مضرت امام حسین علیہ السلام دے مدہ ساڑھے بزرگوں جب تک زندگی ہے
باقیاں دا پتہ نہیں انشاءاللہ میں حقیر بزرگاں دی برسی دی مجلس تے جب تک میرے ساتھ چل دن میں حاضر ہوندا رہا مولا جان دن ممبر پاک تے میرے مرحوم والد بھی انہاں بزرگاں دا احترام کیتے بڑا پیار آئی تو وہ پیار دا رشتہ نبھاون دی کوشش ہے جو ساتھ چل دن تے میں براواں نال انجے نبھاواں اللہ معجزہ دیتا ہے اپنی قدرت دے اظہار واسطے معجزہ بھی کھاون اللہ دی قدرت نو ظاہر تک کریندا ہے اللہ دا شریک نہیں بن ویندا بڑی بڑی مہربانی ہے اہل وطن میرے بادشاہ تواڈے تے راضی تو اس وجہ تو چکے دعا لمنی ہے میں حاضری لواون نہیں مجلس پڑھنا ہے نوکری کراں تسا دعا کرو تے مرحوم دے درجات بلندوں میں نسانوں بھی دعا مل جائے اللہ انبیاء نو معجزے دیتے اللہ اولیاء نو اچھا معجزے دے ایک مقصد نہیں دو مقصد ہے اسے پچھلے فکرے تم بھائی جان بات سمجھ آ جانی چاہیے عزیزان کہ ایک تو اظہار قدرت الہیہ ہے معجزہ دوسرا معجزے دے ذریعے اللہ نبی تے ولی نو اس ثبوت ایک گواہی فراہم کر دن جو تم معجزہ وکھا بندے تن میرا نبی تے ولی من جانا جیتے رہو بڑی مہربان یاد زندہ باد زندہ باد مرد آباد بے شمار در بے شمار اللہم صلی علی محمد وآل محمد اجل فرجہم وساحل مخرجہم تو اللہ انبیاء نو ہی معجزے دیتے اپنی قدرت بھی کھامن واسطے نبوت و ولایت دے ثبوت واسطے اچھا ہر دور دے نبی دا معجزہ او دے دور دے تقاضیاں دے مطابق جیسے دور دے تقاضے ویسے معجزے جتنے بھی معجزے نبیاں وکھائے جتنے معجزے اللہ اولیاء دے ذریعے ظاہر کیتے انہاں معجزیاں دی تحریر ہے تصویر کوئی نہیں بڑی مہربانی میری گفتگو مزاج تے بوجھ تو نہیں بن دی بھئی بڑا روحانیت والا بڑا خلوص والا ماحول ہے تو میں چاہ رہا یار اس دی کیوں بھی آواز تو ڈبل تے عجیب عجیب آواز آندی نو ذرا قابو کر کے چلا نہ ٹھیک چلا سائی لوی تو بندے نو سمجھ نہیں آندی بھی کے پہ ہوندا ہے ٹھیک کر کے جی میں مجلس وچ بیٹا ساؤنڈ چلدا ہے ان چلا جتنے معجزے لکھے ہو یا تو لب ویسی تصویر کوئی نہیں مثلا اللہ دے نجی حضرت نوح علیہ السلام حضرت نوح دا بھائی جان معجزہ کشتی اور وہ کشتی عام دریا واسطے نہیں نجات علی کشتی ہے اور اللہ دے عذاب تو نجات دی کشتی مہربانی قرآن صرف غلاف وچ لپیٹ کے چاچا ولداد جی گھر دے جالے چ رکھن واسطے نہیں پڑھن تے سمجھن واسطے جڑا حضرت نوح دے دور وچ پانی آئی وہ دریا چوں نہیں نکلیا مہربانی بیٹا وہ بارش دا طوفان نہیں وہ اللہ دا عذاب ہے نکلیا تندور چوں تے انجے آن واحد وچ اللہ دی زمین تے پھیل گیا گھبرائے تو نہیں بیٹھے ایک گل ضمناً آ گئی ہے تو وہی میں کر کے جامنا چاہتا معجزے تے دا مجلساں پڑھیے تو تد گل پوری ہوندی اتھاں ہی مکیندا پیا ترائے منزلہ کشتی حضرت نوح دی ایک منزل تے حیوان دوسری منزل تے انسان ملک جی تیسری منزل تے سامان کیا بات ہے تھوڑا بھلا ہو جائے میں پھر پہ آتا ترائے منزلہ کشتی آئی جڑے بندے گئے انہوں نے اپنا سامان بھی رکھے وہ ایک منزل تے کچھ حیوان بھی آن مثلا سور اور اس دی مادہ بھی آئی گدہ تے گدی بھی آن انہاں واسطے الگ منظر انسانہ واسطے الگ منظر اور حضرت نوح دے طوفان دا پانی منفرد مزاج آئی
तुहानू समझावना चाचा उन सौखो सी इन्हां बच्चियां नूं भी जिदा पानी हो जाए ना दरिया च भाई जी चोखा तो जिदा पानी निकलता है पहले भरदा चाची झीकियां जाई वध गया तो वध के ताई उच्ची जाते अपड़ गया इंज ही होंदा है। ये नूह दा पानी चुके दरिया दा तूफान आई अल्लाह दा अजाब आई ते अल्लाह इस अजाब दे पानी च नबी दा मौइजा भी खावण आई। इस वास्ते पानी दा वखरा जिहा चाचा जी मिजाज बनाया। वो पानी अपने मुंह डाला ही उदा दिल कीता तो पहले उच्ची जाते लगा गया। क्या बात या अली अलैह। उस पानी दी मर्जी बनी बिस्मिल्लाह करिए तो भाई जी बाद झिकी जाते लगा गया। मसलन हजरत नूह दा अपना बेटा इनकार कर गया बाप दे हुक्म दी तामील दा। उस आख्या मैं निजात अली कश्ती च कोई नहीं बना। घबराए तो नहीं बैठे। ते एक गल सिखावन वाली आई अम्मी वालिदा ने बेटे नू तैयार किया तू नबी बाप दा हुक्म नहीं बनना। याद रखना ये रिवायत नहीं कुरान है। अब पुत्र प्रोग्राम के बनाया वो पानी है कितना ही कोसी ए पहाड़ ते चढ़िए ये एडा ही होया पहाड़ ते नहीं आमना। ओ दौड़ के चढ़िया पहाड़ ते पानी पिछू लगा गया। भाई बड़ी मेहरबानी। और मैं कसरत नाल मजलिसां च एक बात चाची अर्ज करदा कि अल्लाह के ना मेरी कलाम में हर खुश को तर दा जिक्र मौजूद है। तमाम रब तो याबिस मज़कूर इन कुरान च। फिर अगर हर खुश को तर दा जिक्र करने तो फिर कुरान नु बहुत जखीम होना चाहिए। ये जितनी किताब जितनी हुजुम वाली किताब साढ़े कोल है ऐसियां हजारां किताबों में फिर आवे नहीं। ये चूंकि इल्मा दा माखिज है। अल्लाह कुरान की तफसीलां नहीं दसियां फार्मूले दसे। भाई क्या बात बाबू जी रोशनी तो दौरे पढ़े लिखे अजीजान बैठे बेटा अलजबरा की पूरी मशक होवे ना उस एक्सरसाइज 100 सवाल होवे तो 100 सवाल दे हल वास्ते उस्ताद एक फार्मूला देंदा है। क्या बात। हर सवाल नु चाचा जी वखरा वखरा हल नहीं करिंदा एक फार्मूला दो पूरा पूरा चैप्टर हल हो गया पूरा पूरा बाब हल। अल्लाह कुरान विच फार्मूले दिते हैं। अब हजरत नूह दे पुत्र दा नूह दी अखां दे सामने घर कोवना कुरान दा फार्मूला है। अल्लाह कयामत तक कलमा पढ़न वाले नूं समझांदे पे निजात दी कश्ती दा इनकार भावें नबी दा पुत्र ही करे मैं अल्लाह दे अजाब तो नहीं बच सकदा। भाई जियो मेहरबानी। बहुत शुक्रिया मेहरबानी अल्हम्दुलिल्लाह। एक ही मजलिस दा मैं पढ़ लिया नतीजा देवी जेडे इराक दे ज़ाहिर तशरीफ फरमाओ ना हजरत नूह अलैहिस्सलाम दा घर रही मस्जिद कूफा दे अंदर। अल्लाह तुम ले जावे मौला अखा नाल जेडे गए हो जरा गवाही दे देना ते जेडे तशरीफ नहीं ले जा सके मौला दी हाजरी नहीं दे सके मालिक तौफीक देवन मौला बुलावन ते जल्द मेरे बादशाह दा सईदा जाओ। मस्जिद कूफा दे सेन च अज भी वो तंदूर बेटा मौजूद है जेड़ा बाबू जी जरा खामोशी नाल मजलिस सुनिया ना इन बंदा ना डिस्टर्ब होंदा जरा चुप करके सुनो। वो तंदूर मौजूद है जिस विचों अजाब वाला पानी निकलिया और ये मस्जिद कूफा दे सेन च हजरत नूह अलैहिस्सलाम दी एक छोटी जी झोंपड़ी आई। वखरा घर नबी किदा ही नहीं बनाया। तवज्जो है जी। अलग मकान नबी तामीर कोई ना कीता। मस्जिद दा सेन आई निक्की जी झुग्गी आई। ये तो आसान पंजाबी छोटा जी एक तंदूर एक बिस्तर एक नबी को लिबास एक खाने दा बर्तन एक पानी दा बर्तन। अच्छा इस मजमे दे दा बंदे ही समझ जावन ना मेरा वतन है तो वो बुजुर्ग मैंने दुआ च करें तो मेरे ते काफी। बात बड़ी कमाल है भाईजान। एक झोंपड़ी सेने मस्जिद एक बिस्तर एक लिबास एक खाने दा बर्तन इंच समझावा एक प्लेट ते एक गिलास।
عمر ہے حضرت نوح علیہ السلام دی 2500 سال 2500 سال ساڑھے ملک تے اج کل اوسط عمر ہے 55 50 تے 60 ٹھیک ہے ہون گنیا بھی 2500 سال 2500 سال نبی دی عمر ایک جھونپڑی ایک بستر ایک لباس 2 برتن کسے آ گیا کہ اللہ دا نبی مسجد جھگی لائی نے پکا گھر بنا ہوا مک گئی گل نبی سر جکا کر کے آدھن ایڈی چھوٹی ایک لمحے دی زندگی واسطے میں پکے مکان بناوا شاباش بھائی تیاری اتھے دی کرے سان جتھے ہمیشہ رہنے میں کوئی اتھے صدا رہنے بھائی پوری توجہ باؤا اے نیندر دا ویلا نوں قرآن دی قسم ہے آج کل بڑی لمبی رات ہے غازی دا واسطہ ہی توجہ ہے جی اے ہے مسجد کوفہ جتھے نوح دا گھر رہے ایک بھائی جان مسجد ہور بھی ہے شہر کوفہ ویسے کافی مساجد ہیں مسجد حنانہ بھی ہے ایک مسجد دا نام ہے مسجد سہلہ گل میرے ذہن چاہ پڑھن میں مولا جان دن میں شروع ہور کیتا ہی انجھے دل بن گیا جے سنائی جاواں انہیں کی پوری توجہ یہ مسجد سالہ کہندے نا تے توجہ ہے سارے دی جدو نوح دی کشتی ٹور پئی نا تے حضرت نوح دے ایک پیارے ساتھی آکے اللہ دا نبی وہ تواڈی پرانی نوکرانی کشتی کوئی نہیں تواڈی مومنہ بھی آئی تواڈے تے ایمان بھی رکھ دی آئی کیڑی او مولا او بڑھڑی او جیدہ نام آئی سالہ جاگنا بھائی چاچا جی دعا ہوئے اللہ دے نبی پچھوں ڈٹھا تھا مسجد کوفہ دے 2 مینار بادبان بڑھی ہوئی کشتی دے بادبانہ دی طرح صرف نظر پہ آنے باقی پورے کوفہ توں پانی پھر گئے اللہ دے نبی یادن اچھا پانی ہٹتا ہے تو پتہ کر سائیں سالہ دا کے بنے 40 دن تک اختلاف روایت نہ کشتی پانی چ رہی پھر معجزہ آئی جیڈا خطرناک طوفان آئی نبی دا معجزہ ظاہر کرن واسطے بصرہ دے قریب کوہ جودی تھے 40ویں دن نبی دی کشتی کنارے جا لگی مہربانی معجزہ کہندے واسطے ہوندہ ہے میں کہنا 2 گلاں ایک اللہ قدرت ظاہر کر دے دوسرا اپنے ولی دا تعارف کریں دے ہن نتیجہ وصول کرو نبی دی کشتی کنارے لگی بھائی جان وہ پانی ہٹ گیا طوفان مک گیا کچھ دنوں بعد نبی واپس کوفہ آئے پتنی کہیں آغاز مجلس کتنی عبادت کرنی ہے اللہ دے نبی ڈٹھا تا سارا کوفہ برباد ہے 1 سالہ دا گھر کھڑا ہے سب بولو حیدری جیو عزیزان مولا عزتان تمام کوفہ دی آبادی کر کے ایک مکان موجود ہے اب آہستہ آہستہ اللہ دے نبی چلے ٹائم آئی انہیں دی گردہ جدہ نبی دروازے تھے آئے انہوں نبی دے ذہنے چاہی گھر شاید بچ گیا اللہ جانے بڑھڑی آئی ضعیف آئی کی دے گئی جب نبی جٹھا تو اس اللہ اپنے واسطے کھانا پہ بنائے روٹی پکائے بیٹھے اللہ کل شین قدیر کیا بات ہے بھئی وطن اللہ توجہ کرنا اللہ دے نبی ہلکی جی دستک دیتی قدر کرنا سالہ اس دستک تو مانوس آئی سوکھا کرا اس سالہ نامی عورت نے اس دستک دے انداز دی پہچان آئی پتہ لگ گیا اس میرے دروازے تے نبی آگئے اب بھائی جان اپنا مقام چھوڑ دیتا پتہ ہی نہیں بھئی پیچھے گزری کے کوفہ تھے چھتاں تو پہاڑاں تو پانی ٹپ گیا پورا کوفہ برباد ہو گیا اب حیران نہ ہونا داد دیونا میں پہلے دسے معجزہ کینوں سدیں دین دعا کرنا بات نو سمجھنا حیران نہ ہونا اللہ دے نبی واسطے دروازہ کھول کے نبی تے سلام کر کے سالہ پیا دی اللہ دے نبی خیر آئی آج بڑے دیاں بعد آئے ہو
شاباش بھائی اللہ دن کتنے دیہاڑے گزر گئے تھے آج تشریف لے آئے ہو ان نبی گھر نو غور نال ویدن دی اچھا اہلیہ میں لطیفہ ممبر تو کدی نہیں پڑھیا نہ میں ہون لطیفہ پیا پڑھنا نہ کہہ کے مار کے حسن دی جائے حسین دی مجلس معذرت نبی غور نال کیوں ویدن میں پھر پہ آتا چاہتا جی کدی دا مجمع ہے نا اتھے تا نت فلڈ آن دن دریاج فلڈ آسی نا طوفان آسی سیلاب آسی وہ جتھے جتھے پانی ہوئے نا بھائی جان کسے مکان اچ کسے آبادی وہ پانی اپنے نشان ضرور چھوڑیں دے حتیٰ کہ زمین تے بھی چھو پتہ لگتا ہے بھی تھے دریا دا پانی ری ہے اللہ دا نبی غور نال ویدن تے طوفان دا اثر کوئی نہیں کتنی قداد دے سکتے اب نبی پوچھے ہے سہلا اے جداں سیلاب آیا ہی توں کدے گئی آؤں ایک اونچی کر کے سلوات پڑھو کھاں پھر تکلیف کرو اونچی سلوات پڑھو اللہم صلی علی محمد اجل فرجہم وساہل دو باری سلوات میں تاں پڑھائیے وہ یوس عزیز دفون انشاءاللہ مک پوے تیرے سجے کھبے والے پتر تیرے ال ویکھن لگ گئے بھئی مجلس نہیں سنن دیندا توجہ کرو جی میں نتیجہ پیا دینا میں پھر پیا دا امام حسین علیہ السلام دی عبادت گاہ نماز دے برابر اہمیت رکھتی ہے ضروری ہوئے بیٹا تو باہر ٹور گیا اتھے جا کے گلہ کیتیاں فون تے اللہ تو انہوں محفوظ رکھے نبی پہ پوچھ دیں میں نے ویکھے بھائی نبی پہ پوچھ دیں جدہ سیلاب آیا توں کدے گئی ہوں میں دو باری سلوات تاں پڑھائیے وہ 5-6 میرے بزرگ تھائیں بیٹھے ہیں تو نہ دی توجہ گئی آئی ہٹ تے کوئی لمبا فکرہ کوئی نہیں ایک لفظ ہے میں وہ دے انداز نال گھنٹے دی مجلس سمجھاؤنی نبی کیا سیلاب آیا کدے گئی ہیں اسا کیا جی سیلاب آیا بھائی کیا بات اب نبی مزید باہر دروازہ تا کھول ویک تا صحیح پوری آبادی چ بچے آئی کچھ نہیں اللہ دا نبی اتھے آیا ہی سیلاب کیڑی تاریخ آئی پھر خام دی نبیو دہاڑا دسیا نواب صاحب دہاڑا دسیا او فلانے دیں اس سے لے پانی آ جائی اچھا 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 اللہ دا نبی میں نماز واسطے نا وہ اپنا مسلح بچھایا ہی تو جدہ میں مسلح چاہیا نا میں نہیں لگتا ہی میرا مسلح سیج گیا ہے تاریخ نال پیار رکھن والے تاریخ سنن والے سر چامنا اب اللہ دے نبی نو سمجھ آئی اس گل کوئی راز ہے آج بھی اللہ تعالیٰ لے جاوے مسجد سالچ حضرت نوح دا مسلح موجود ہے حضرت نوح نے اتھائیں مسلح بچھا کے 2 رکعت نماز پڑھی شیعہ عبادت کر سی سنی برانو شاید سمجھ نہ آوے شیعہ دی عبادت دی تکمیل مسلح بچھا کے نبی 2 رکعت نماز پڑھی تے نماز پڑھ کے آدھر میرا اللہ میں تیرا نبی ہاں پورا کوفہ برباد تے ہک گھر آباد اتھے عذاب تیرا نہیں آیا یقیناً میرا اللہ تو آڈا کوئی راز ہے وہ راز جلدی کھولو میرے سامنے وہ راز کھلے میں نو پتہ لگے اس جاتا ہی عذاب دا پانی پہنچیا کیوں نہیں نبی نماز مکا کے دعا مکائی تے جبرائیل آ گیا بعد السلام اللہ پہ آدائی اس گارج عذاب دا پانی تاں نہیں بھیجیا جو تسا سارے نبیاں دے سردار محمد مصطفیٰ دے آخری نائب مادی امام دا ہی ہو گھر رومڑا ہے مہربانی قبلہ یا علی علیہ السلام زندگی دراز اور اللہ تو انہوں نے کہا اس مسجد آج بھی مقام میں حضرت صاحب الزمان علیہ السلام موجود ہے شب بود ولی الامر علیہ السلام جدہ تشریف لے ویندن کوفہ مسجد کوفہ اتھے قیام کر دن او جی میں منڈی دا بندہ راندہ ہوئے نا بھامے کراچی تے کوٹھی چھانگ بھی پائی ہوئی ہوئے
تو ایک باری آسی منڈی تو پرانے گھر پھیرا ضرور مرے سی تھوڑا بھلا ہوئے بادشاہ چکر لیندن جدو مالک کوفہ نو پائے تخت بنا بنے اے سرکار دی رہائش ہونی ہے کیڈا پیارے نبی دے پتران نال جتھے لکھاں سال بعد نبی دے آخری نائبہ بنے اللہ لکھاں سال پہلے اس جاتا ہی عذاب دا پانی پہنچن نہیں دینا اب وزن کرو جس گھر چ امام دا قدم آمنے اللہ اتھے عذاب نہیں آمن دیندہ تے جس دل چ باروہاں وسدا ہوئے شاباش بیٹا شاباش شاباش جی میں پیا یہ تربیت بسم اللہ کریے جی دعا منگی کرو ہر نماز دے بعد صبح اٹھ دیا نال سون تو پہلے گھبرائے تو نہیں بیٹھے کوشش کیتی کرو ذرا مجلس چاہتے نا موبائلوں دیا گھنٹیاں بند کر کے آئے گا تو ڈسٹربنس ہوندی سان تا کوئی فرق نہیں پاؤں اتنے بھی پڑھنا ہے اگیں مجلس ہی پڑھنی اپنی عبادت خراب کر دو داد میں لے لیا ہی میں پیغام پیا دینا قبر والے دی دعا ملے صلوات پڑھو اجل فرجہم وسع ایک بندے دی دروازے تے ڈیوٹی لائی کرو چونکہ ہر بندے دی جیب وچ موبائل ہے تو او آندے آکھے بھئی موبائل بند کر کے جاؤ یا کم از کم دی گھنٹی خاموش کر کے منگی کرو ہر ویلے ہر مجلس وچ ہر نماز وچ مومن دا دستور ہونا چاہیے صبح اکھ کھلے اپنے وارث نو سد مارے عربی نہیں نا یاد بابا جی کوئی ضروری نہیں اپنی زبان چاکھے مالک آ جاؤ رات نو باوضو ہو کے بستر تے لیٹ کے اکھ بند ہون تو پہلے بھائی جان آخری گل ہی کرے میرا اللہ ہون میرے زمانے دے وارث نو بھیج بے نیام علی علی تلوار دے کے بھیجتے اٹھا کے پوچھے دسو میریاں دادیاں دا جرم کے اللہ اکبر اتنی دیر لگتی میرا کریم اللہ انہاں رومن والیاں آوازاں تے رحمت نازل کر آؤ جی آؤ جی آؤ جی میں بسم اللہ کر آؤ سیدزادہ مولا مزید ازداں بخت زبان تاثیر تھا انتظار اچ کھڑائی انتظار موکی لمبا پڑ گیا سفر بھی ہے نوکریاں بھی ہیں انتظار نہ کراما دعا منگو جلدی آمن اجڑے گھر سیدان دے وس پومن بند دروازے کھل پومن دکھ دیاں پھوڑیاں لپٹی جامن دھوپ والی قبراں تے چھاں بن ونجے میرے بادشاہ دی شاہی ویکھو میں انتظار پہ کرداں پیچھے آئے کرو نا بزرگوں تو کوشش کی تھی اتھائیں پیچھا بہ گیا میں پھر پیاداں سان فرق نہیں رومن والے دی عبادت اچ فرق عبادت کرن تے دل ہوئے تو بندہ دروازے اچ بہ کے ہی کر سکے میں تھوڑے انتظار اچ رکاں او مظلوم حسین جندے قتل دے 2.5 سال بعد چوں جائیں تے پھوڑی وچ گئی اللہ اکبر اس جمادی ثانی دے مہینے علی دے گھر دیاں 3 پردے داراں دی شہادت 2 بیبیاں دا ذکر رج سنے نے مکن والے مہینہ ایک دی شہادت 15 نو آئی دے دکھ میں سنائی جاواں جندا مصائب پڑھنے او بادشاہ علی اصغر دی دھپاں تے بہن والی ماں اللہ اکبر میں پھر پیاداں مطلب دی ایک ہائے کافی 3 جائیں تے پھوڑی وچھی 2 پاک حویلی دے اندر ایک دروازے دے باہر جڑی بوئے تو باہر پھوڑی ہیں اس تے سارا دے خون روندائی غیرت دا مریض ازادار دا مقام بھی اپڑ دا
میں کیوں پیار نال منت کیتی ہے بھائی پیچھے آ کے پیچھا بہ بندے میں روکیا نہیں میں جھنک نہیں دیتی روندیاں بندیاں سے کوشش کرے پیچھا وہ دی وجہ مقام بڑا ہے آزادار دا نلین عباس جی سارے مدا خان پڑھ دینا جو کہیں دے موڈے نال علی زین العابدین کدائیں یقیناً لکھے ہوئے تذاکر پڑھ میں جو پڑھے جو امام مجلس دے ویچ نہیں باندے چوتھا امام باندے امام بارگاہ دے دروازے جدہ کوئی رومنا لاوے نہ شام دا تھکو یا اٹھی کے استقبال کردہ کیا بات ہے کیا بات ہے تھوڑا بھلا ہو جائے مولد ایک مقبول مدا خان دی برسی دی مجلس ہے حق کنیے بن دے دو وین کرنے میں مجلس شروع کریں دیا کہ میں ہاتھ لاوین حاضری لواوین نہیں میں نوکری کرنا آیا تے الحمدللہ کافی وقت پڑ گیا بس 10-12 منٹ ہور دیو تے میں سلام کرا علی زین العابدین قبلہ اٹھ کے استقبال کر دیں تے جی میں تو سہائے کی تھی جدہ ہائے بلند ہوں دی نا اتھاؤں زخمی ہاتھ چہنے رومن آلے واسطے دعا کریں دیں نال شکریہ ادا کر کے آدیں تین کوئی میرا اکبر لاندہ ڈٹھا بھلا انہیں بھائی پاک سید آراز کہ ایڈی دکھی ہائے بیٹھا کرنا ہے جو بھائی دی مرضی آئی باقی رضا دی جو مجمع پورا ہوئے ازادار آ جاویں مدا خان آ جاویں ساری مکمل ہو گئی میری نوکری تمام ہو گئی دیں لتھے تائیں پیو پوتر باندھن پھوڑی تے بڑھ دی دیگر تائیں نبی دے شہرج نبی دے پتر دے مکانیاں در آوے دن جے کوئی آندہ ہے تا اٹھی کے استقبال کریں دن جدہ مکانی ٹرن لگ دے تا ویندے دا شکریہ ادا کریں دن تے جس دے آڑے کوئی نہیں آندہ پتر دا منہ چمکیا دن آج کوئی نہیں آیا توں میں نو پرچا بھلا انہیں بھائی میں تن مکان دے ماں شاباش آفرین مرحبا جرکم اللہ میں بسم اللہ کر آج کوئی نہیں آیا توں میں پرچا میں تن پرچا بابا کی میں پرچا وات رو کے آدن توں میں دادے دا اوکھا لانا سنا باکر میں تن 5 لاکھ دی بھیڑ اچ پھوپیاں دا اوکھا ٹرنا سڑا وا اے ہائی میری نوکری جڑی تمام ہو گئی بہت تیزی نال وین دے قریب جاؤں راضی رمنا بچڑا زندگی تو آڑی دراز ہوئے نسلہ سلامت ہو میں یا حسین سوال کرنا ہی تو ساں ترائے پھوڑیاں پڑیاں نہیں ایک تائی باروں تے ایک 2 حویلی دے اندر ایک گھر چ ہکا دکھ ساجھا درد ساجھے جنازے تے پھوڑیاں 2 کیوں اس تو جلدی گال موک نہیں سکتی ایک حویلی اچ 2 پھوڑیاں تائن جو ایک چھانتے میں صدقے ہوئے شاءاللہ تو اڈا بھلا ہوئے بھئی مجبور ہے وہ دھوپ تے وچھائی بیٹھی ہے صرف دھوپ نہیں کربلا دے بعد واپس ول کے علی اصغر دی ماں 1 سال زندہ رہے پھر 2 روایتیں مل دیاں نے 2 سنائی جاواں ایک روایت ہے جو 6 مہینے کربلا رہی یہ بھی صحیح کتب جو لکھی ہوئے جدہ شام چولن 3 دن 7 دن یا 13 دن سجاد رہن کربلا تے امام آدن جے میں نہ اٹھا ماں تے جڑیاں شام چو بچ گئیاں انہوں کربلا مر گئیاں ہوئے ایک لفظ راندہ پہ آئی نہ لین پیر پڑی جاما جدہ سجاد محمل تیار کی تن تے آنکھیں ٹرو 11 بہ گئیاں تے ہک رہ گئی جے سجاد پچھا ڈٹھے تے مظلوم دی قبر تھے پیران لے پاسے علی اصغر دی ماں ہتھ رکھی بیٹھ کولا کے آدھن اماں آؤ نا کافلہ تیار ہے اسا مدینے ونجنے ہاتھ بن کے آدھی امام ہو کے حکم نہیں دیونا یہ اجازت دے میں تا پھوپیاں لے ونج میں نتھائیں ٹکائی وائے لفظوں پیا حوالے کرداں بستر تے مسلح تے یاد آیا تا عبادت کر لے سے پوری توجہ اے سارے بندے پہنچو زین لے کے کربلا تے میں ستا رکھاں سجاد پہ فرمائیں دے نماں جنگل نہیں ڈانا ایک قبرستان نہیں ڈانا ہے معلّہ بن گئی ہے اتھے روزانہ لوگاں آمنے اماں تو ساڑی غیرت ہیں اماں اکلیاں تن کی میں ٹکا ونجا قبر تے ہاتھ رکھ کے آدھی سجاد مہربانی کر ٹکائی وانج
اے وعدہ کرنی ہاں جے تیری غیرت دا مسئلہ ہے تو میں کہنوں نہ دسے سا میں اصغر دی ماں ہاں جے کسے میرے کو لو پوچھے آتا میں ایو کو جادی راسا میں حسین دے پتران دی کنیزہ میں بطول دے واہ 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 مرحبا پاکت نصیب انہیں میں بسم اللہ کرا پھر علی زین العابدین محمل بنا کے امام من نہ جان دیان وقت تھوڑا ہے محمل بنا کے لے کے مانو کربلا تو مدینے لے آئے اولے تے نائی باندھی میں بڑیاں تمہیداں چھوڑ دیتی ہیں ایک سال جو بیٹھی رہی نالین عباس دی مدینے سردی بھی آئی گرمی بھی آئی بارش بھی آئی بلکہ میں انج پڑے ہک دیں یا اللہ باری شروع ہو گئی آلیہ سین کو لائن بھر جائی تو میرے بابے دی پیاری نو ہے بھر جائی ویکھنا آسمان تو برف پئی وس دیئے اے جتنے تن یا اللہ باری ہے اولے تے بے ون جدنا رک ونجے واتا اپنی جاتے والا میں ہاتھ بن کیا دی ہاں علی دی دی میں جے اولے انتے لے وین دے ہوئے دسو کہے تو اڈی بھرا دی قبر دا اولا بنایا ہزار زندگی قربان کرا میں بسم اللہ کرا تھکو نہیں تھا ایک وین کرا مجلس ہو گئی ایک دن اتنی شدید گرمی جو پرندیاں پرواز چھوڑ دیتی حیوان پناہ گاہ لبن لگ پے پانی گرمی دی وجہ تو خشکو من لگ پیا اشراف مدینہ وفد بن کے دروازے تے آئے علی زین العابدین زخمی دادی دے خالی ولن دا واسطہ ہی سن خالی نہیں ولامنا ایڈی شدت دی گرمی ہے دو شائیاں دی شہزادی دھوپتے بیٹھی ہے سوال پہ کرنے ماں نو دھوپ تو اٹھاؤ چھانتے بہو بہو جی جتنے مجلس سید زادے ہو سوال مکہ بدن کم گیا جھنڈے پیان تے پوتر سہارا دیتا مولا سوال اوکھے ہے فرمایا نہیں ساڑھے بوئے تے سوال اوکھے نہیں ہوندے بس میں ڈھیر رننا تاہاں جاندے واسے او ہے میری ماں حکم دی جا نہیں منت دی جائے واسطہ میری دادی دا دیتا نے جڑا اللہ راد نہیں کریں دا ان تو آڑے نال وعدہ کریں نا ماں دی منت کریں نا میری جی میں نبی میں غریب نے بیسا سوالیاں کو لوں پتر بہا کے آپ اتھے آئیں جتے دھوپتے بیٹھی آدھی آئی ہائے میرا بولی نہ بولیں دا اسے دا صدقہ اللہ نے مل بدل بھی دے سی ملک تے جھولی آباد ہو سی علی اصغر دا صدقہ اصغر میں تا جب منتا ہی نام دیتیاں انجھے کولو بی بھی دھوپتے پہنوں دے انتے سجاد آ کے رکن میں اکھا نال پڑے ایڈی زمین گرم آئی توڑے پیران جتیاں ہن پھر بھی سجاد کدی سجا پیر چندن کدی کھبا انجھے قدمہ دی آواز آئی تے بی بھی مٹی تو اکھا چاہیاں پترہ لے پاسے غور نال ڈٹھا دھوپتے بے بے کے اصغر نو رو رو کے بینائی گھٹ گئی آئی ہاتھ دے سہارے نال غور نال ویک کے آدھی ہے جے سجا دیں تو چھان تے ٹور وائیں واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ ڈاڈی گرمی ہے تن شام کھا گئی ہے تیرا بھلا ہوئے ہائے کرنے والا تیرا بھلا ہوئے ہائے کرنے والا جے سجا دیں تو چھان تے ٹور جا اماں میں آج کھلومنا نہیں میں توڑے تو کچھ منگن آیا جے مجمع چاچا جی تھک نہ پیا ہوئے پترہ کے میں منگن آیا تے ماں وین کیتا ہے ہائے میری قسمت سجادہ دین ماں پتر زندگی تے پہلا سوال کرے ماما دے دل خوش ہوں دین میرے جی غریب بیمار خون رومن اللہ پتر کچھ منگن آئے تے تُسا قسمت نو پیروں دے وادن کی میں نہ رواں میں ہم دو شائیاں دی شہزادی امراؤل کا اسکندی جائے امیر دی دیم کائنات دے بادشاہ دی نو بڑیاں جدہ دی تھے آئیاں سکھ دیم کوئی حسین دا پوتری میں تھو کو جو مگسی آدھی تے روندی تاں پہیاں وین تاں کیتا ہے قسمت میری ویک دا محرم کاربلا تیرے چھوٹے بھیرا پانی منگی آئی تا میرے کول پانی کوئی نائی سجاد تمہیں سوالی اس ویلے بنے جدہ باخت ڈال گئے نہ پے کی شائی رہی گیا ہو جانا آجو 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 کدائی نہیں مہندی مجل مولا دا مدا خان ہانج دے احترام اچ پہ آجو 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 مہربانی معذرت میں ہون ڈٹھے میرے دائیں بائیں حضرت امام حسین دے جولی چاہی کھلا جیڑا منافقت ذکر نال کرے او حسین بادشاہ دے قاتل نال اٹھی وے دے سیدزادہ سرداری دے عزیز اب اکھا ستر
اما دنیا کا کوئی سوال نہیں. مائک کھولے بھائی. دروازے تے آئے کو مدت بعد شریف بھلا انہیں جنہ ہائے کی تھی وضاحت کر. اما جداں دا چاچا غازی لتھا ہے نا جیڑا آندہ ہے لٹن آندہ ہے. مدت بعد آج کوئی شریف ساڑھے بوئے تے منگن آجے. اما سا خالی والا آیا کدی نہیں سوال تو آڑے واسے میں کر آیا وعدہ. مجھ تو بات ویکھنا ذرا میرے حال میں کر آیا وعدہ. اما میرے وعدے دا پاس رکھو مہربانی کرو. وعدہ یہ کو جے دھوپ چھوڑو تے چھان تے آبا وہ متھا چوم کے آدھی باکر جی بھی کہندے نال وعدہ. اما دروازے تے سوالی آئے نونا نال وعدہ اچھا رو کے آدھی وعدہ تساں ہی کر آئے ہو وعدہ میں ہی کر آئیاں. پر فرق بڑا ہے جنہ نال تساں کیتا ہے وہ جیندے کھلیں جیندے نال میں کیتا ہے وہ 9 حصے آئی تقسیم آ. بھلا انہیں 12 محرم آئی ڈلے ہوئے دوپہران تیرے بابے دا جنازہ آئی کربلا دی گرمی. شاباش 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 آفرین مرحبا. میں وعدہ کر رہی ہوں مجھے تائیں جی سانا ٹھنڈا پانی پیسا نہ چھانتے باساں. امامت دا واسطے امامت دا حکم نہ دے میں اگے بیٹھے ہیں نا ان سار رکھے نے جو لیے. اما من سجاد نہ سمجھو کر دیو ہائے. اما انجے سمجھو تو اڈا اصغر منگن آیا. شاباش. بھلا انہیں بھائی اصغر دا نام آیا. بی بی متھا چم کیا دن جکیاں گلہ نہ کار ساڑا اصغر بھی تو ہیں ساڑا اکبر بھی تو ہیں ساڑا عباس بھی تو ہیں 40 گھرال ویک ساڑا کوئی تیرے بغیر ہے. بس میں جو منت کی تھی امام ہو کے حکم نہ دے میں جدہ سمجھن نہ جو چارہ نہیں پیا لگتا اس لئے آدھے نماں جتنی مرضی نے میں انہوں نے وعدہ کر رہے ہیں میں خالی نہیں موڑنا. جتنی مرضی نے میرے تو مناؤ یہ ایک میری مان لاؤ. منن مناون دا نام آیا جڑی بہوں روندی پئی آئی اس جلدی نال ہنجو صاف کی دیاں. وات پتر دی لڑ دی رات پوچھ کے چوم کے آدھی ایک شرط تے دھوپ تو او میں اٹھ دیاں توڑے زخم لگے. زخم آتے کیڑی شرط آدھی ہے تو رات اکھیاں دی. یا حسین یا حسین. شاباش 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 آفرین ہے بھائی. حق انج بندائی حق انج بندائی. میں بسم اللہ جی آکھا آدن تو رات اکھیاں دی ہائے وہ بند چکروا میں ونج باندی آجاتے. بھلا انہیں ہاتھ کسے اگے جی کا نہ ہوئے حق ادا ہو گیا. مولا جان باقی وقت چوپی جڑا ویناک بیٹھا وہ ضرور کردہ. اما رات نہیں رک دی اوکھی ستر بابا معاف کرنا. اما کی میں رات رکے ماں بے بے کے بازار ٹر دی نظر آن دی. بی بی آدن میں بھی چھاوے کھاں توڑے بابے دی لاش میں تڑپ دی نظر آن دی. جدہ سمجھن چارہ نہیں لگ دا. سجاد اٹھے جتے دھوپتے پھوپیاں بیٹھی روندیاں. اما تو ساں باندے ہو کہیں لے دھوپتے او باندھی ہے پوری زندگی دھوپتے. اما تو ساں بھی دھوپ تو اٹھو. آلیہ فرمایا بچڑا رو نہیں تو ساڑا بچیا جو ہکیں جتنی واری حکم دے آ میں چھانتے بہ گئی. اما اکلے نہ بوو او جڑی کلی بیٹھی ہے. میں وعدہ کر آیا آج اصغر دی مانوں بھی دھوپ تو اٹھاؤ چکے کربلا دے بعد ایک نہیں 4 دھیاں علی دے ویڑے دیاں دھوپ تے جین دیاں رہیاں. باقی تا ایک واری اٹھ کے چھانتے لگیاں گئیاں. اصغر دی ماں بیٹھی آئی فرمایا جاؤ میری ماں نو دھوپ تو اٹھاؤ. 2 دھیاں علی دیاں بھر جائی دا ایک ہاتھا نہ پیا. تیرے مذہب جائز ہے ماتم صرف جائز نہیں واجب ماتم پی گئی. ارجا تساں بھی لگے آونا سیدادے واسطے راہ بناونا تے او بھی لگی آمن راہ بناونا. نیاز حسین بے شک عبادت پہ کر دے ہو مگر سیدے او بھی جتیاں چ پہ رک دے آنا. میں آکھے او بھی توڑے کول آمن تے پھر میں ایک 70 دی آکھاں آؤ سیدادہ آؤ بے جاؤ توڑی مہربانی بھائی آؤ میں بسم اللہ کرنا. توڑا احسان جنہ راہ بنایا توڑا بھل توڑی زندگی ہوئے آمن اللہ مرد آئی. میں آکھن اللہ مرد ہے تسا عبادت پہ کریں دے. میں آکھے راہ دے تسا رومن چھوڑ دیتا ہے تے سید واسطے راہ بنائے. میں او دے دو کلہ پڑھ داں جہدی دی پیو در ویندے ہیں قاتلہ تو راہ منگے آئی.
وات شام دے ویندیاں تائیں سامنے آئی سکتی آدھی آئی کان ڈک گئے بلا انہیں بائی دو دیاں ریدیاں سجے کبے ایک سجا ہاتھ نبی آئی کھبا آلیا پہ فرمیندن بھر جائی دینو پہ کے گھر دا بڑا مان ہوندہ ہے پیو جیندہ ہوئے بھراواں دی لوڑ نہیں پاؤندی اللہ نہ کرے پیو ٹور ونجے وات بہنا دے مان بھراواں نال ہوندے آدھی اجندے بھرا نہ روین بھر جائیاں دی مرضی کوئی قدر کرے آدھی علی دی دی آم میں 18 دی بہن آئے اکھی نال قطار بھلاوی حق انج بندائی اکھی نال قطار کوہیں دی ڈٹھی ایک واسطے لوندیاں حسین دے بعد آج تین حسین سمجھ کے پننائیاں خالی نہ ولا میں دوپ چھوڑتے جانتے ٹورا گال کار کی آلیا سہارا دیتا اصغر دی ماں ٹور پئی پہلا قدم چاہو کے عرشل وے کے آدھے میرا اللہ میرے اصغر دا واسطہ ہی ہون جے ہاتھ چھڑیں دیاں حیا نہیں رہدا جے چھانتے ونیا وعدہ وفا الحمدللہ ہون سارے روئے ہو چاچا اجازت ہے میں ستر ماتم دیا کھا انہیں اصغر دی ماں دی دعا نہیں مکی یا اچھا رو کے سجادہ دن مٹی تے سماؤ چاہ کہن چھانتے لے ہوئے سو میری ماں مر گئی بلاوی ہائے کرن آلا مٹی تے سمایا نے لب پہ ہل دے آن جے بیمار کان لایا تا آدھی آئی میری کبار بناوے او دوپ تے بچڑا ہووے کربلوا لے رہا تے میری کبار بناوے آنکھاں ستر وین دی زیادہ پڑ گیا ہاتھ بدے راضی رمنا جی سائی کڈی نے تو ستر آکھاں دنیا تو ٹورے نا پرددار پلنگ تے چار پائی تے جنازہ ہوئے پہلے لاہی میں دیئے سارا لی چادر جدا اصغر دی اممہ دے سار تون لوٹی چولی ہوئی چادر آلیا لہائیے نال چھوٹی جئی گڑڑی آئی انہیں گڑڑی سجاد نو دے کے آدن میں برداشت نہیں کر سکتی نو آپ کھول خون رومنا لے گڑڑی کھولیے توجہ دولت کوئی نائی بلکہ چند جلے ہوئے ٹکڑے بھیگے دے دو ولی اصغر دے چولے بیمار چمیندہ جان پاؤں تیرے مذہب جماعتم واجب اللہ مان آفرین مرحبا جی میں مادہ حکم آئی ایک چولا بھراد مادہ نال رکھیا نے ان گڑڑی تے غور کیتا ہے کچھ ایسا نظر آیا اگے کلے جھنے آن ان بیبیاں جھڑ پئیان کرو سوال گڑڑی جہائی کے ایت چولے نازل تھئی ڈٹھے خون آلو دا بین دے دو رو ڈٹھے ذاکر سید بابا غرور صابر آپ بیل خطاب فرائے میں انہوں نے بعد ذاکر البیت نرین باس بخاری اب جنگ انہوں نے بعد ذاکر البیت اکتر با قدیری عمل پر سیال آپ سید غرور صابر بیل خطاب فرمائیں گے بہت شکریہ